مجلس آزادی مقبولیت واسطے صلوات اللہم صلی علی محمد وآل محمد دعا سادات مومنین دا اس مقام تے ٹولایا بانیان دی صفحہ ماتم چھائی میری مخدومہ سین اپنے دربار منظور تے مقبول فرماوے بادشاہ امام حسین علیہ السلام بانیان دے رتبہ اضافہ فرماوے بادشاہ امام حسین علیہ السلام اس جگہ بستیاں ہمیشہ بات شاد رکھے جتے سرکار امام حسین علیہ السلام دا ذکر ہوندا ہے دودھ رات ٹورائے صدات مومنین تھوڑے کیتے دعا سخی امام حسین علیہ السلام سوائے غم حسین دے کوئی غم نہ دے بادشاہ امام حسین علیہ السلام تھوڑا ٹورایا اپنے دربار منظور تے مقبول فرماوے سخی امام حسین علیہ السلام جو دل وچ نیت لے کے خواہش لے کے اس دربار چاہو میری مخدومہ سین تھوڑیاں دعاؤں منظور تے مقبول فرماوے بار میں آقا دی آمد واسطے صلوات اگے میرے واجب الاحترام محترم صاحب نے اعلان کیتا ہے صدات مومن جڑے گار گلی کھلوتے ہو اندر تشریف لائبو مجلس مظلوم کربلا شروع چکی ہے پڑھنے والے حضرات بھی کافی تعداد تشریف فرما نے مجلس آزادی مقبولیت واسطے ایک بار پھر صلوات اللہم صلی علی محمد وآل محمد ممکن نہیں کسی سے عداوت حسین کی ممکن نہیں کسی سے عداوت حسین کی سانسوں میں بانٹ رہی ہے سگاوت حسین کی بازار کے ہجوم سے کہہ دو چپ رہے قرآن کا رہا ہے تلاوت حسین کی مخدوم دی ذات صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پڑھو صلوات الحمدللہ رب العالمین الرحمن الرحیم واللہ کے بعد للمتقین والجنۃ للمواہدین صلوات والنار للمواہدین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین صلوات میری پاک سین دی بات آئیے رخسار گواہن دی تنی دے بہوں عرصہ دی بعد میری آلیہ سانو ملی بابے دا سر میری پاک سین دی بات آئی بابا دھی رول گئی بابا میں کو شمر باؤں مارے بابا میں کو گھوڑیاں نال بجایا اس علاقے والے میری مخدومہ سین نہیں کی ہو جا وین کیتا شام دی نگری ہل گئی میری پاک سین دی بات آئی بابا اکھی کھولتا دیکھ میں 4 سالاں دی ضعیف ہو گئی ہوں اس لئے شہید آدم دی بات آئی دی میں کو شام دے سارے حال سنا اس لئے میری پاک سین دی بات آئی رخسار گواہن دی تنی دے تے جڑے ظالمہ ظلم
نام کمائے پہلے دور لہائے وقت چادراں لٹیاں پچھا خیمے آن جلائے تے محمل ساڑے رہا سارے تے انہاں گھوڑیاں نال بجائے میں کو گھن وانج بابا دنیا اپنی تے گئی شام دی گرمی کھائے سخی امام حسین علیہ السلام تو ہمیشہ بات یاد رکھے میری پاک حسین دا شام شہر انتقال ہوئے غسل تے کفن تے کو یاد ہے غسل کفن تے بعد میرے آقا سجاد بہن دا میت چاہے چایا میت سجاد سکینہ دا تے میں لکھے کول علماء پیاں گاس رسیاں دے آئے چم دیا ہیں اکبر دیا پھپیاں ماما تے با کر دے پیو دی غربت دا تے تکوں کیڑا حال سناواں ودا پوچھ دے پیو دے قاتلاں تو کتھا بہن دی کبار بناواں جدا میرا آقا سجاد بہن دا میت چاہ کے دن نال دے باہر آئن میرے آقا دے ہتھاں دے بہن دا میت کمائیں بیمار کان لائن آواز بیانی سجاد بھرا میری وصیت نہیں میری حسرت ہے داسو میری مظلومہ بہن کیڑی حسرت بیمار کان لائن تواز بیانی ای میں دی میت رکھ امانت چھوڑیں تے مینڈا آبد ویر لکھینا گن نال ونجیں وطن دے پاسے جدا ٹورے تانڈا پاک سفینہ تے میں کو پیو دی قبر چ رکھ چھوڑی اوسی بو ممنون سکینہ راسا ایک ویر دا گل چمدی دوجے ویر دا چمسان